محبوب خدا پیغمبر رب السماء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی و بابرکت صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، شیر دل نوجوانوں، اج دا یہ پروگرام اچانک ہی بنیا ہے۔ شاہ صاحب عمرے تو تشریف لے کے آئے، ملاقات کا بہانہ بن گیا، قدرتی طور پہ ماہ رمضان بھی آ گیا، دو تین چار چیزاں اکٹھیاں ہو گئیاں۔ تیار حبیب جو تیار کوئی گیڑا مار کے یاد ہے، نسبت کی گل ہوتی ہے، وہ بھی ورک ہے جن دے اتنے ڈائجسٹ لکھیا جاتا ہے، وہ بھی ورک ہے جن دے اتنے تصویر بنتی ہے، وہ بھی ورک ہے جن دے اتنے مختلف چیزاں لکھیاں جاندیاں نے۔ انہاں دی قدر کو نہیں کرتا، لیکن وہ بھی ورک ہے جن دے اتنے قرآن لکھیا جاتا ہے، اور وہ جن دے ہاتھ میں آندا ہے، کدی چم کے اکھاں نال لاتا ہے، کدی وہ سنبھال کے رکھتا ہے۔ تے شاہ صاحب دیار حبیب دے اندروں تشریف لے کے آئے، پوچھیا کہ شاہ صاحب تشریف لے آئے ہو؟ تشریف لے آئے جی، پروگرام بنایا، انہاں کیا جی ضرور آؤ، تے تواڈے کول حاضر ہوئے ہیں۔ اس نسبت نال ایک دو بات عرض کر دیا۔ رب رحمان نے اس مہینے نو بھی شرف عطا کیتا ہے، کہنا مبالغہ نہیں ہوئے گا۔ اللہ نے اگر شرف عطا کیتا ہے تے قرآن دی وجہ تو عطا کیتا ہے، اور قرآن نو رب نے شرف عطا کیتا ہے تے امام الانبیاء محبوب خدا پیغمبر رب ارض و سما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وجہ تو عطا کیتے۔ رب دا انتخاب بھی انوکھا ہے، اور جے لے جانتے آوے تے غریبڑیاں نو بلا لیندے، نہ لے جانتے آوے تے ساہوکاراں دے نصیبے دے اندر اوندا گھر دیکھنا نصیب نہیں ہوتا۔ ایتھے بھی تسی نظر مار کے ویکھ لو، جے رب بلاون تے آوے اپنے گھراں دے اندر تے غریبڑیاں نو بھی بلا لیندا ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا ان الاسلام یبدأ من الغریب سیعود الی الغرباء۔ آقا فرماتے نے کائنات کے لوگوں، اسلام غریباں تو شروع ہویا ہے، غریباں کے وچ رہنا ہے۔ غریب نے 500 سال پہلے امیر تو رب دی جنت دا وارث بن جانا۔ اس واسطے اے نصیبہ والے ہو، اسی آ جڑے 4 کلے اسی درمیانے طبقے وچ بھی نہیں، اسی غرباء دے وچ آنے ہاں۔ یہ رب دی توفیق ہے کہ رب رحمان اپنے گھر ول بلا لیندا ہے۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، اللہ نے جدو پانیاں دی باری آئی زمزم نو چنیا، شہراں دی باری آئی مکے اور مدینے نو چنیا، گھراں دی باری آئی مسجد نو چنیا، مہینیاں دی باری آئی رمضان المبارک نو چنیا، دناں دی باری آئی جمعۃ المبارک نو چنیا، پتھراں دی باری آئی زم پہ جناب حجر اسود دا انتخاب کیتا، کتاباں دی باری آئی قرآن مقدس نو چنیا، اور جدو نبیاں دی باری آئی امام الانبیاء محبوب خدا پیغمبر رب ارض و سما جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے چنے ہیں۔ یاد رہے جو سمجھو زمین دے اندروں انسان دی جسمانی غذا دا رب نے انتظام کی تھے، اور آسمان کو روح چونکہ نورانی چیز ہے ایدہ انتخاب کی تھے رب نے آسمان تو کی تھے، اور وہ کیڑا کی تھے وہ قرآن مقدس کا کی تھے، جیڑا 114 سورتہ والا قرآن ہے، جیڑا 6666 آیتہ والا قرآن ہے، جیڑا 30 پاریاں والا قرآن ہے، اور جس قرآن نو سورہ فاتحہ تو شروع ہوئے سورہ ناس تے ختم ہوئے، وہ قرآن دا انتخاب
رب رحمان نے آسمان تو کیتے اور یہ کوئی عام کتاب نہیں تھے. اللہ اللہ اے ذرا جی لگانا اگر کوئی کتاب نو دیکھے پھر بھی ثواب ہے, اگر کوئی اینو چھوے پھر بھی ثواب ہے, اور اگر کوئی جناب برکت تھلے ڈگے اونو اٹھانا پھر بھی ثواب ہے, اگر اینو کوئی حفظ کر لیتا ہے حافظ قرآن بن جاتے ہیں, اگر کوئی جناب اینو پڑھ لیتا ہے وہ قاری قرآن بن جاتا ہے, اور قاری قرآن دی گاندی گل ہے اگر کوئی ایندی تشریح پڑھ لیتا ہے وہ محدث سما بن جاتا ہے. بلکہ میں تے اکثر اپنی گفتگو دی اندر یہ جملے عرض کیتا کرنا ذرا پیچھے تاریخ دے دریچے دے اندر جان کے ویکھتے سہی نا. تاریخ دے اندر بھی ابو بکر بن قحافہ سر لیکن جدو قرآن نو سینے نہ لائے اللہ نے صدیق بنا دیتے سی. عمر بن خطاب جدو قرآن نو سینے نہ لائے اللہ نے فاروق بنا دیتے سی. عثمان بن عفان جدو قرآن نو سینے نہ لائے ذوالنورین بن گئے سی. علی بن ابی طالب جدو قرآن نو سینے نہ لائے شیر خدا بن گئے, فاتح خیبر بن گئے سی. امیر معاویہ جدو قرآن نو سینے نہ لائے کاتب وحی بن گئے سی. عبداللہ ابن عباس جدو قرآن نو سینے نہ لائے مفسر قرآن بن گئے سی. عبداللہ ابن مسعود جدو قرآن نو سینے نہ لائے اور جناب فقیہ امہ بن گئے. بلکہ میں کہہ دیا سی کالے رنگ دے بلال حبشی حبشے دے رہن والے کوئی قطر نہیں, لوگ حیثیت نہیں سمجھتے, اور جدو قرآن نال تعلق جوڑ لے ہے چلتے زمین تے نے قدمہ دی آواز جنت سنائی دے. نعرہ تکبیر, شان قرآن, شان صحابہ, حضرت مولانا رضا اللہ کاظم صاحب زندہ باد. قرآن نال کدے تعلق جوڑ کے ویکھتے سہی نا. قرآن تے پستیاں چو چھک کے اوجے سرائیاں تے متمکن کر دیندے, اور قرآن تے اے جڑے پستی والے نے انہاں نو بالا کر دیندے. اے دے نال جتنے بھی تعلق جوڑے ہیں میں پیغمبر دیاں تو حدیثاں سناواں تیرے ایمان نو تازہ کر دیاں. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے کائنات دیو لوگوں اے قرآن نو اینا شرف مل گیا, اینا شرف مل گیا. اگر کوئی بندہ قرآن نو تسلسل دے نال پڑھ دے, اگر کوئی قاری قرآن ہے وہ سپارے پیا پڑھ دے, وہ جناب منزلہ پیا کٹ دے, قرآن پیا پڑھ دے, کل قیامت دا دن ہوئے گا ما اصبر دل کی رامل پارا اور نیکوکار فرشتے آدھے نال ہوئے گا. آئیے ساڈا کی بنے گا. آقا نے فرمایا جیڑا بندہ قرآن نہیں پڑھیا بلکہ آڑ کے پڑھ دے بھائی آتا تاتا ہو. میں صحیح مسلم دے لفظ پہ پڑھنا یہ میڈن جناب جنگ والا سوڈی آلا میڈن کھڑیاں قصور فیصل آباد نہیں لا. میں پیغمبر دی حدیث پہ سنان لالا جس پیغمبر دا فرمان بلکہ میں تے کہنا کائنات دیو لوگوں زمین دی صلابت دے اندر شک ہو سکتے, آسمان دی بلندی دے اندر شک ہو سکتے, دن دے دن ہون دے شک ہو سکتے, رات دے رات ہون دے شک ہو سکتے, انسان دے انسان ہون دے اندر شک ہو سکتے, پر پیغمبر دے دستے ہوئے فرمان دے اندر شک ہو سکتا اور نہیں ہو سکتا. پیغمبر دی گل دے حرف آخر پیغمبر نہ گفتے تا نہ گفتے جبرائیل, جبرائیل تا نہ گفتے گردگار. آقا فرماؤندے نے اور جیڑے بندے نے قرآن چنگی طرح نہیں آندا ویریو اسی اسے کیٹاگری دے اندر آنے ساڑی امائیاں بھی اسے کیٹاگری دے اندر, ساڑیاں عورتاں بھی اسے حساب کتاب دے اندر ہی نہ آڑ کے پڑھنے والا سسٹم پہ چل دے. جگہ دے پیر نے 1400 سال
دیندے اور جیڑا قرآن سرل نہیں پڑھ سکتا قاری نہیں ہے گانا یا داتا دو ایک لفظ نو سوار دا رہندا ہے بار بار پڑھ دے اڑ کے پڑھ دے 2:17 پڑھ دے 10:12 پڑھ دے اڑ کے پیا پڑھ دے لاہو اجران آقا فرماندے نے اس بندے نو رب دوہرا ثواب عطا کر دے اور دوہرا ثواب دی رہو کلی حدیث نو سمجھ لو تے میری گفتگو مکمل کیونکہ آڑن کے اسی پڑھنے پہنا آؤ میں ایک واقعہ حال دا ذکر کرتے کہ ایک آدمی وہ جناب کتے جنازے شریک ہویا کتے سفر تے آ رہا سی جنازے دے اندر شریک ہویا آج کسے دے جنازے پڑھے گا کل تیرا بھی کوئی جنازہ پڑھے گا اگر تو آ کر کے نہ پڑھے گا نا کل تیرے واسطے بھی دعا کرنے والا کوئی بندہ نہیں ہوئے گا اگر کسی دا جنازہ وہ 40 بندے مباہد پڑھ لیندے نے آقا فرماتے نے رب داؤں دے نامے جنت اعلان کر دیتے ہیں آج کسی دا جنازہ پڑھ کر تیرا بھی کو پڑھے اور آنکھیں آگی آقا نے آدمی نے جنازہ پڑھیا تے قبر چو خوشبو تے یہ سوچ پہ گیا پوچھدا جنہ خامد فوت ہویا سی اس عورت تک گل پہنچی پیغام گل کیتی بھی میں ایک ماں دی تواڈے کول گل پوچھنا چاہنا مینوں دس دیو فرمان لگیاں کہ انہاں دی قبر چو خوشبو آندی سی مینوں ذرا انہاں دا کوئی عمل تے دسو بھی جس وجہ تو اللہ نے مقام عطا کر دیتے تے اماں دی آدیاں نے انہاں نوں قرآن نہیں سی آتا لیکن شوق ہے نا بچپن سے پڑھ نہیں سکے تے انہاں نوں قرآن نہیں سی آتا تے قرآن نوں کھول کے ہر سطر تے انگل پھیرتے سن تے آندے سن اللہ میرا مقدر میں نہیں جو پڑھ سکیا اللہ تیرا کلام حق بھی ہے اللہ سچ بھی ہے اور یہ جملے آدھا رہتا سی تے میں آدھی نائے میں کر ایویں نہ آگ تو پڑھیا تھا نہیں نا ایویں نہ اگلا پھر کہتا سی کہ میری یہ محبت میں تو جنت لے جائے اور یہ قرآن ایسا دے ترجمہ نہیں بھی آتا یہ پڑھو گے یہ دے اندر شہپارے نے یہ دے اندر پھل نے یہ دے اندر کلیاں نے یہ دے اندر خوشبوواں نے یہ پھیلدیاں نے اور یہ تا جیڑی جگہ تے پڑھیا جائے وہ جگہ باعث برکت بن جاتی ہے تے جن دی اولاد قرآن پڑھ لوے جگہ تے پیر فرماندے نے کل قیامت دا دن ہوے گا جدوں کسے دا کوئی پرسان حال نہیں ہوے گا تے اے قرآن پڑھن والے دے وال دے محترم دے سر دے اتے ایک تاج رکھ دیتا جائے گا زوہو کا احسن زوئی شمس او جڑا تاج سورج نالوں دی چمک زیادہ ہوے گی ہیرے جواہرات نال مرصع ہوے گا لوگ بڑے دھیان نال ویکھن گے دسیا جائے گا اے او بندہ جن دے بیٹے نے قرآن پڑھیا سی اونے تک اللہ پڑھیا جے کوئی بندہ تراویاں چ سن لیندا ہے تراویاں دے اندر کھڑا ہو جاندا ہے او پایا سندا ہے او رکوع سندا ہے اے قرآن دی برکت ہے جیڑی نماز پڑھیا جائے او نماز 27 نمازاں دا ثواب مل جاندا ہے تے جے رمضان جو پڑھے اے 17 نال ضربہ پہ دے لینا جے بیت اللہ جو پڑھے گا اون دے نال نو ضرب دے لینا اللہ نے قرآن نو انہیں شرف عطا کر دیتے ہیں انہیں مقام عطا کر دیتے ہیں اس واسطے میرے بھائی برادر قرآن دے نال محبت کر
قرآن نو سمجھ ان دے اتے عمل کر اے چند دن رہ گئی بھی مراد پانا پیانے بھی نہ گیا اور کل کلا اسی آتے سا اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے رب کے مہمان اے ماہ رمضان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن اے ماہ رمضان تیرا آنا مبارک ہو وہ مہینہ آ گیا تے آپا یہ دن فائدہ حاصل کریے انشاءاللہ باقی پھر کبھی اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین